الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا مولاتي يا فاطمة أغيثني أدركني إكزي حاجت مالك الله ٹورائن دے گناہ معاف فرما تندستیاں پریشانیاں دور فرما عزاداری حسین انہ تے ساڈیاں نسلاں چ ہمیشہ قائم ہوندا ہے. بزرگ ذی وقار میرے بھائی ناصر عباس تو صحت کاملہ عطا فرمائے سائیں آواز دے آواز و تاثیر چ برکت عطا فرمائے. ان خان وادہ دے جتنے بزرگ زان و مرد یہ دنیا فانی تو برکوٹ آ گئے مالک اللہ انہاں دے درجات چ بلندی عطا فرمائے. مالک اللہ جڑے بندے میں کو ڈسا نہیں سکدے تیری ذات اقدس تو چھپا نہیں سکدے دلاں دے بھید جانن والی ذات نے حسین دے ہر ٹورے مہمان دی ہر شرعی حاجات پوری فرمائی. ان نازک دور وچ کہیں عزادار کو کہیں مومن مسلمان کو کہیں بے حیا کہیں کمینے دا محتاج نہ کر. اللہم صلی اللہ محمد و آل محمد قبولیت واسطے ایسی صلوات پڑھو 14 راضی ہو. میرے بعد ذاکری دنیا دا بہت بڑا نام میرے برادر بلکہ بزرگ بھائی شوکت عباس شوکت انہوں تو بعد میں پڑھنا مناسب ہی نام سمجھانا حاضری اپنا سارے مولا دے مدا اپنی مجلس میں کے حاضری پہ دینا کیونکہ میں اے مجلس مزار آباد کلو صاحب شروع کریں دے اون تو بعد ہی نوت کی صاحب میں گواہ دن میں تو پڑھا کر جو سادہ سانگا قبر علی میرے بابے دی شکر ہے قبلہ غلام باس نوت کی کو تم حوالے نال میں جتنی ہوا میں ہی نوکری جانا کدا نہیں سوچا ہی گھر نال سادہ کوئی ہو جیاں سانگا اس قسم دے جو ہر جہاں تے اللہ اچھا جہاں دے ہون دن انہاں دے دیوے بدل دن چاند ایک دیوے جڑے کچھ دے پائیں جی میں بابے اٹھتی آلے دائی بلدہ راویا ریاض موچھا دے صاحب دا بلدہ راویا یادہ ہی نسل حسین دی ذاکری نہیں ٹوئی انت دے اللہ دے احسان حکیم خادم حسین تو چاہ کے مولی غلام باس تو چاہ کے ناصر صاحب اور الحمدللہ ہوں بہت سونا چراغ جل پہ سیم عباس مالک دی آواز و تاثیر مزید برکت عطا میں کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی حاضری دے دو لفظ دے دو وین اے قرآن پڑھا کر قرآن کو الماری دی زینت نہ بنا بلکہ مجلس حسین اچ بہ کے وعدہ کر مالک دھی دیتی گئی جن دے ساتھ تو قرآن رکھ کے بہ گھر دی امانت بنا کے بھیجنے قرآن دے سائت لے حسین دے ذکری جو وعدہ کر کے بہ جو دھی کو ختم ہے قرآن کر ایسا مضمون میرے بزرگاں دے ڈھیرن میں دو لفظ ادا کرنا جے تو سمجھ آندی پئی آمن علی نسل دی مختار شاہ جی خادم بھائی آمن علی نسل دی زمانہ گھر دی ابتدا پہلی دھی تو ٹرنی وہ قرآن پڑھی ہوئی ہو سی اپنی نسل کو قرآن پڑھائی سی تے جنہاں دے تو منن والے امام تدا ایک رکاب تو دوجی رکاب تک ختم قرآن کریں دائی پتر کون دے نیزے دی چوڑ دے پڑھے دھی کون دی بین پڑھانے اٹھ دے
میں ممنون ہوں ہر بندے دا جنہاں دی اکھ دا وضو تھی گیا پتر نے دی چنتے دی جتھا حسین چپ کریندا اوتھا بھیڑ دا ویندا کوئی سجڑ مل گئی میں بھول گئیاں پڑھ قرآن میں مدینے والی زینب جناب شوکت صاحب ایک میں وانڈ دسندا بدا جن دا کفن کوئی نہیں زمانے کو کفن دیا دیندے یار کروڑ عوام خادم حسین میں ممبر دی عظمت دی قسم ہے جی 20 سفر کو حسین دی ذریعہ دا طواف یار کروڑ عوام وچ کوئی بندہ نہیں جڑا حسین دی دھرتی دا کفن نہ کھنایا ہوئے بن کے کربلا میں پیکج بنایا علماء کانفرنس کر کے پیکج بنایا جڑا غریب حسین دا زادار ہے جڑا کفن نہیں گن سکتا وہ کفن حسین دا فرید ہے راجن پور دا ایک سید دی زیارات تے گیا کہ شاہ جی اوکھی زواری واسطے پیسہ اکٹھا کر کے جڑا کربلا پہنچا نا اوت سچیں دا کھڑا جی میں حسین اپنی زری چمئی میں کفن ہی اپنی دھرتی دا دیوے ہاں وزے جدہ میں مین کے ویڈ مولا دے کراس کی تے بارے کالے ماں کفن چاہ کے میرے نا حقل کڑا مرے دائی میں نالا دے کفیر پر پوچھے لوگ کے کیا دے کڑے وہاں کہ تیرے نا دے حقل مار کے دے کڑے ان تے نا دے کفن کے نمان جدی لاش درائے کے ہڑے دو بسم اللہ جڑے ہاتھ اٹھاں اٹھن سے لکھیں دے محتاج نہ ہوئے جن دا کفن کوئی نہیں زمانے کو کفن تے جے چھتری شاہ نہ جمنگے برکا جڑے شام دلوار بٹھے ہو میرے لفظوں دی تائید کرے ہاتھ بلند کر کے تائید کرے ہزارہ چادران سفیر بات میری سینڈ دے میں گیٹ دے لڑکی ہوئی ہیں کہیں مذہب دی بے پرد عورت اگر علی دی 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 مزار دے بے بہندی ہوئے خدا مطن علی ہوئے جھٹکا نہیں دے دی میں علی دی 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 خدا میں کی دے کو حد بن گیا دن سامنے چادرہ کھڑیاں نہیں جیڑی آن دی ہے سات دے کار سامنے ہوں دی قبر دی آدری ہے جائے چھتری شہرہ جائے رلین بین بیرا رلی نسل علی دی اگر تو چار دیواری چھ حسین دی مجلس کریں نے تو مدہ احسان ہے غریب ہے وہ بندہ جڑا سجندہ رہندا ہے مزاج تا غریب ہے حسین تا ہر غریب دا مالک ہے اگر رومن تے دل ہا دئی گھر پھوڑی چا بچھائی کر انہاں دے غم وچ لادا رو گدا کر جنہاں دے بھر کے کوئی نہ مالک دی دیتی ہے رحمت دیتی ہے کوٹھیاں بنگلے کار نہ بنا ویزا لوا کے دی کنا اللہ کے سیدھا شام لگاویں چادر پاکستانی چگنے ہی دی ہاتھ دی رکھ کے سین دی مزار جڑے نیڑے بنے ہو مگئی یا چادر ہی دے پیران دے پاس ہو بنی کے رکھ ہی دے سار دے جلدی نا ہی دے پیران دے پاس ہو سار رکھ کے آگ تو چھتری شارہ جو ہنگ دی رہی میں تجھا شکریہ دا بھائی چھتری شارہ ضروری ہے نا قرآن پڑھ دائی حسین سن دیئی بھیڑ زمانہ لے دائی یہ دیر ہے رہے دیر سارے ملک کے میرے بعد ملک دے نامور تشریف رکھ دیں میرے لفظ دی تائید کر دیں انہاں شہر جو الفت آباد ایک شہر جن دا نا ہے دیر ہے رہے یہ رہے جو کو حسین سچ بچڑے گھنا لیتے یہ میں ان بند واسطے کوشش کی تھی یہ 100 سال پرانا بند ہے میں دل لگی جو بزرگاں دی پرسی میں پڑھی ہوئی زندگی دا پتہ نہیں سا حسین دی امانت دے جدا اینٹ ہاتھ سارے نا تے رہب بازار سودا خرید ودا کرند آئی تے پاس سے نال ایک بغیرت اعلان کی تے بازار سجاؤ باغی دیا بھیڑی آئی جڑا بندہ ہے کر سکتے سر جوے سجا ہاتھ حسین دی امانت سمجھ کے اپنے سینے دے اڑا ہے ایک اس سودا کرنا بھول کے گھر تو ہی ہوئی ہے جی میں تسا پرندہ پانی دو آدھے نو ہاتھ دیا کو آدھے چاو قرآن منگو دعا عجیب رنگ دا اعلان سونا یا کائیں ملے میں کو اکبر لہندہ نظر دے
قائم لے عباس سردار دے کٹے ہوئے بازو بی بی کو دے قران چالے میرے مولا دا فرمان ائی جدا اوکھ ویلا ہوئے قران دی تلاوت کرو یہ قران پاک جا کے چھت تے چڑھے سورۃ کاف دا واقعہ بھی پڑھدا ہے مری جوانی تے وین کر کرون والا یا پاسے نال عمر خان آواز ہے اپنا بند کر میں دا سن میں کیویں پڑھدا جدا قران تو نگاہ چاہیے تے ناتے کے قران تے نگاہ پائس بغیر دھڑ دے نیزے تے سر سوال اے سیڑھیاں تو نہیں لتا ایویں آئے جویں دسا پرندا پانی تو ہوندا ہے حسین دے سارا لسان وچ ہاتھ پاتے سن آدا کھڑے تو کتھوں دا وسدا جڑا سوچندا بیٹھا ہے آ دے یا گود پتو لجا پلیا ہوئے تے یا کھیر پتو پلائے میں کنڈا ستا سائی او کیڑے جرم دے وچ اینا شامی آسا جڑے روان لگ گئے ہو اے تا گل رحب کی دیئے رحب دی دی دوڑیئے حسین دی دی دے زخمی کان ڈٹھل آدی اللہ دے نا تے دسا تے کو کائے مارا ہے تے دا سر زخمی کیوں ہے رمی غریب دی دی رو کے آدی تقدیر دی ماری ایک منزل تے اللهم صل على محمد وعلى آل محمد.